بالکل نیا اشعار حضور کی نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے حوالے سے بڑی خوبصورت نعت کے چند اشعار میں آپ کی سماعتوں کی نظر کر رہا ہوں کہ بالکل نیا اشعار ہے. آپ نے الحمدللہ پہلے کبھی نہیں سنے ہوں گے کہ سونے مختار دیاں کیا باتاں نے، سونے مختار دیاں کیا باتاں نے، عرشی مہمان دیاں کیا باتاں نے، سونے مختار دیاں کیا باتاں نے، عرشی مہمان دیاں کیا باتاں نے. اور جس نو رب نے کوثر عطا کیتا، جس نو رب نے کوثر عطا کیتا، اس کریم نبی دیاں کیا باتاں نے، اس کریم نبی دیاں کیا باتاں نے، سونے مختار نبی دیاں کیا باتاں نے، عرشی مہمان دیاں کیا باتاں نے. اور جدے لئی تو جہان سج گئے کامران، جدے لئی تو جہان سج گئے کامران، اس مدنی منٹھار دیاں کیا باتاں نے، اس مدنی منٹھار دیاں کیا باتاں نے، سونے مختار دیاں کیا باتاں نے، عرشی مہمان دیاں کیا باتاں نے. اور جنہوں عرشاں تے صدقے رب تکدا رہیا، جنہوں عرشاں تے صدقے رب تکدا رہیا، اس گلشن بہار دیاں کیا باتاں نے، اس گلشن بہار دیاں کیا باتاں نے، سونے مختار دیاں کیا باتاں نے، عرشی مہمان دیاں کیا باتاں نے. اور اونجتے ہیں یوسف بھی جگ وچوں حسین، اونجتے یوسف بھی ہیں جگ وچوں حسین، پر حسن دے سردار محمد دیاں کیا باتاں نے، پر حسن دے سردار محمد دیاں کیا باتاں نے، سونے مختار دیاں کیا باتاں نے، عرشی مہمان دیاں کیا باتاں نے، عرشی مہمان دیاں کیا باتاں نے، عرشی مہمان دیاں کیا باتاں نے. اور امت نو سونا یارو کدے بھلیا ہی نہیں، امت نو یارو سونا کدی بھلیا ہی نہیں، اس غمخوار نبی دیاں کیا باتاں نے، اس غمخوار نبی دیاں کیا باتاں نے، اس نبی لجپال دیاں کیا باتاں نے. اور رب نے کیا بخش دیاں گا گناہگار تیری امت نو، رب نے کیا بخش دیاں گا گناہگار تیری امت نو، نبی دے سچے رب دیاں کیا باتاں نے، نبی دے سچے رب دیاں کیا باتاں نے، سونے مختار دیاں کیا باتاں نے، عرشی مہمان دیاں کیا باتاں نے، اور سخیاں دے سلطان دیاں کیا باتاں نے. اور مینوں بھی اپنی غلامی وچ رکھ لو آقا، مینوں بھی اپنی غلامی وچ رکھ لو آقا، تواڈے منگتیاں دی بھی کیا باتاں نے، تواڈے منگتیاں دی بھی کیا باتاں نے، سونے مختار دیاں کیا باتاں نے، عرشی مہمان دیاں کیا باتاں نے، عرشی مہمان دیاں کیا باتاں